بھوکاں بھی کٹ دے لیکن اللہ تعالیٰ معاف فرمائے ایمان والا سواد نہیں ملتا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 50,000 سال زندگی دے گناہ لے کے آ جا، 100 سال دی زندگی دے گناہ لے کے آ جا، اللہ دی قسم اٹھا کے کہنا 300 سال دی زندگی دے گناہ لے کے آ جا، اللہ کو توبہ کرنی ہے وَعَمِلَ عَمَلًا صَالِحًا، اور نیک عمل کرنے نے اللہ رب العالمین کی کرنگے 2 کم تُسی کر لو۔ ایک کم اللہ کرے گا، پہلے نمبر تے توبہ کر لو، دوسرے نمبر تے نیک عمل شروع کر دیو۔ اللہ نہ وعدہ کر لو یا اللہ آج تو بعد جو کچھ مرضی ہو جائے تیرے نالوں پیار نہیں چھڑاں گا، آج تو بعد جو مرضی ہوئے میں گناہ دے لاگے نہیں جاواں گا، تیری نافرمانی دے لاگے نہیں جاواں گا، اور نیک عمل شروع کر لو۔ اللہ تعالیٰ ایک کم کرنگے تاڑی 1000 سال زندگی دے گناہ، 100 سال دی زندگی دے گناہ، 20 سال دی زندگی دے گناہ سارے نیکیاں دے اندر تبدیل کر دیں گے۔ کی کرنگے فَأُولَئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ آؤ قرآن دا دوسرا مقام ہے، فرمایا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں پوری بنی آدم حضرت آدم علیہ السلام دا ہر بیٹا خطا کار ہے، ہر بیٹا خطا کار ہے، لیکن سب دے اندروں سب تو زیادہ بہترین خطا کار ہوئے جڑا اپنی غلطیاں دے اتے توبہ کردا ہے۔ کی کردا ہے؟ توبہ کردا ہے، غلطی ہو گئی، گناہ ہو گیا، فوری اللہ کو معافی منگدا ہے، فوری معذرت کردا ہے، فوری سوری کردا ہے، اللہ رب العالمین دے سامنے ہاتھ چک لیندا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا التائب من الذنب کمن لا ذنب لہ، جڑا بندہ گناہ کر کے توبہ کردا ہے اللہ دے نامہ اعمال نو انج کر دیندے گویا نے گناہ کیتا ہی کوئی نہیں، اور قرآن دی حدیث ہے اللہ رب العالمین دے گناہ نو مٹا کے نیکیاں دے اندر تبدیل کر دیندے نے۔ آ میرے ویرا تیری زندگی دے اندر تیرا دل زندہ نہیں، تیرا ضمیر زندہ نہیں، تیری روح زندہ نہیں، تے اے والا عمل لکھ کے لے جا استغفر اللہ یا اللہ معاف فرما دے، استغفر اللہ یا اللہ معاف فرما دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جڑا بندہ سید الاستغفار پڑھتا ہے صبح ایک دفعہ پڑھ کے شام ہون تو پہلے پہلے جڑا بندہ فوت ہو جاندہ ہے اللہ تعالیٰ ڈریکٹ جنت دے اندر داخل کر دیندے نے، اور جڑا ایک دفعہ شام نو پڑھ لیندہ ہے صبح سورہ طلوع ہون تو پہلے پہلے اگر فوت ہو گیا اللہ رب العالمین جنت دے اندر اعلیٰ مقام عطا کر دیں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں جڑا بندہ چاہتا ہے کہ قیامت دے دن، جڑا بندہ چاہتا ہے کہ او دا نامہ اعمال قیامت دے دن انہوں خوش کر دے، فرمایا انہوں چاہے دے اپنی زندگی اندر زیادہ تو زیادہ استغفار کریا کرے، استغفار کرے گا۔ ایک امام صاحب نے بیان کیتا توڑیاں 70 72 یا 73 پریشانیاں دور ہو جان گیاں، جیڑی سب تو زیادہ کم پریشانی رزق دی پریشانی جڑا ساڑے واسطے بہت بڑا وڈا مسئلہ بنے ہویا ہے، اسی اپنے بڑے بچیاں دے گلے دبا رہے رزق دی وجہ تو، نہر دے اندر چھلانگاں لگا رہے رزق دی وجہ تو، بھائیاں دے نال لڑ رہے رزق دی وجہ تو، اسی اللہ تعالیٰ معاف فرمائے جنگا لڑنے ہاں رزق دی وجہ تو پریشان ہاں۔ میرے نبی نے فرمایا ہے استغفار کرو گے توبہ کرو گے اللہ رب العالمین تڑے سارے گناہ معاف کر دیں گے، اللہ تعالیٰ تڑے 70 مسئلے حل کرن گے، سب تو چھوٹا مسئلہ رزق دا مسئلہ ہے اللہ تعالیٰ حل کر دیں گے۔ فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ کان غفارا۔ ایک کون فرما رہے آئے؟ ایک پیارے نبی جناب محمد رسول اللہ، جیدے جیدے منہ اندر زبان ایک بری پھر پڑے، ایک دفعہ پیار نہ پڑھ دیو میرے پیارے نبی، میرے پیارے نبی تیری پیار دیا کہ باتاں نے
ربے امتی آنکھے ہر ویلے غم خار دیا کیا باتاں نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ زیادہ تو زیادہ استغفار کردا ہے اللہ دی زندگی دیاں ساریاں مصیبتاں ساریاں ٹینشناں پریشانیاں دور کر دیندا ہے. آؤ لوگو ایک اللہ دے ولی دا واقعہ سناوا. سیدنا امام حسن بصری سب کہہ دیو رحمت اللہ علیہ. سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ اینا دے کول ایک مجلس دے اندر بندہ آیا کہن لگا اللہ دے ولی جی امام صاحب دی گل ہے میرے کول اولاد کوئی نہیں بیٹی کوئی نہیں بیٹا کوئی نہیں لوگ منو تانے مار دے تو نعوذ باللہ چھڑا ہی مر جائے گا تیرا بوٹا زندگی دے اندر لگنا ہی کوئی نہیں تو میں کی کرا. سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے لوگو جا چلا جا توبہ کر استغفار کر اللہ تعالیٰ تینوں نیک صالح اولاد دے دین گے. اسے مجلس دے اندر اسے وقت دے اندر دوجا بندہ آ گیا آن کے کہن لگا امام صاحب جی گل میری بھی سن لو. کہندے کی گل ہے؟ کہندا میرے پورے خاندان دے کول یا میرے پورے قبیلے دے کول ایک کوئی باغ ہے اس باغ نو بیماری لگ گئی ہے اگر وہ باغ سڑ گیا جل گیا تو میرا خاندان بھوکا مر جائے گا کھان واسطے کچھ نہیں ملے گا. فرمایا جا چلا جا اللہ کو توبہ کر استغفار کر اللہ تعالیٰ تیریاں پینشناں دور کر دین گے مصیبتاں دور کر دین گے. ایک اور بندہ آیا تیسرا بندہ سے مجلس دے اندر کہن لگا جی میرا پورا خاندان قید سالی دا جناب شکار ہو گیا ہے. سیدنا امام حسین سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے جا جا کے توبہ کر. چوتھا بندہ آیا ایسے مجلس دے اندر سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان دے استغفر اللہ پڑھنی ہے توبہ کرنی استغفار کرنی اللہ دے کولو گناہ واتے معذرت کر لے توبہ کر لے اللہ تعالیٰ تیری پریشانی دور کر دین گے. ایک اینا دے شگرداں دے اندر شگرد کھڑا ہویا کہن لگا امام صاحب جی ہے کی گل ہے. پہلا بندہ آیا استغفر اللہ دوجا بندہ آیا ورد استغفر اللہ تیجا بندہ آیا ایک کوئی گل دسی استغفر اللہ چوتھے بندے نو ایک کوئی وظیفہ دس رہے کیا تو ہور کی گل نہیں آندی. تو سیدنا امام حسن بصری رحمت اللہ علیہ فرمان لگے کیا میرے شگردہ تو قرآن نے پڑھیا فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا. سیدنا امام حسن بصری رحمت اللہ نے فرمان دینے اللہ قرآن دے اندر کہہ رہا ہے جو کم وے کرنا ہے اللہ تعالیٰ ساریاں مصیبتاں دور کر دین گے. آؤ اللہ کو سوری کرو معافی منگو معذرت کرو میرے ویرا. جیڑا بندہ ایس مجمع دی اندروں سچے دل اندروں توبہ کرنا چاہتا ہے میں 3 پوائنٹ بیان کراں گا. سب تو پہلے او بندہ جڑا اپنی غلطیاں دے اوتے رو پیا او دیاں اکھاں دے اندروں پانی بہنا شروع ہو گیا قطرات ترپ ترپ زمین تے گردے نے اس بندے دی توبہ نو اللہ قبول کر دے. دوسرے نمبر تے میں پڑھیا ہے جڑا بندہ چارہ کردا ہے ٹل ماردا ہے اکھاں دے اندروں پانی آ جائے لیکن پانی نہیں آندا اکھاں گلیاں ہو جاندیاں نے. ایک حدیث اندر میں پڑھ رہا سی مکھی دے سر دے برابر پانی آ جاندا ہے اللہ ذوالجلال دی بھی توبہ نو قبول کر لیندے. چوتھا بندہ بیان کیتا سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کرتے جڑے بندے دیاں اکھاں جو پانی بھی نہیں آندا جڑے بندے دیاں اکھاں گلیاں بھی نہیں ہوندیاں اس بندے نو چاہیے اپنی شکل رون والی اللہ دے سامنے بنا لے اپنے چہرے دی اوتے جڑا اس رون والے اثرات نو ظاہر کرے اللہ تعالیٰ رون والیاں شکلاں دیکھ کے معاف کر دیندے نے. آؤ لوگوں میں تھوڑے سامنے بیان کر رہا سی پوری کائنات دے سلطان نبی جناب محمد نہیں سواد نہیں آیا پوری کائنات دے سلطان نبی جناب محمد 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 پکاوندا چلا جا محمد محمد پکاوندا چلا جا اے ہو گیت صدیق
की गांदा चला जा। गल बड़ी प्यारी है। मुंह विच तू खंडा, मुंह कदी खंड खाधी जे, मुंह विच तू खंडा, सीने विच तू ठंडा, पौंदा चला जा। मुहम्मद मुहम्मद पकौंदा चला जा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, सही सनद नाल हदीस बयान करन लगा, मेरे नबी फरमाते मैं एक दिन दे अंदर 70 तो ज्यादा दफा अल्लाह को माफी मंगना वा। की करना वा? तो क्या मेरे नबी ने जिंदगी नजर के गुनाह किया भाई? किता कोई शक है? हो सकता कभी ज़हन अंदर आया हो कि मेरे नबी ने कोई गलती की होवे। गलती ना करन दे बावजूद मेरे नबी दिन के अंदर कितनी दफा अल्लाह को माफी मांग दे? 70 दफा मेरे नबी माफी मांग दे। नबी पाक अलैहिस्सलाम अपना अमल बयान कर देने कि जमैन अल्लाह रब्बुल आलमीन दे कोलों एक दिन दे अंदर 70 दफा माफी मांगना वा। उसे नबी दा कलमा पढ़ने वाला, उसे नबी दे नाल प्यार और मुहब्बत का दावा करने वाला उम्मती दिन दे अंदर पता नहीं किन्ने गुनाह करदा है, किन्नियां गलतियां करदा है, कितनियां खतावां ते कितने पाप करदा है। एक दफा भी माफी नहीं मंगदा, एक दफा भी अल्लाह नू नहीं कहंदा या अल्लाह तेरी ओ जात जड़ी पूरी दुनिया दा बादशाह है, अल्लाह तेरी ओ जात जेदे सामने पूरी दुनिया दे बादशाह झुक जांदे, अल्लाह तेरी ओ जात जेदे सामने पूरी दुनिया दे रसास्तां दे जितने भी सुल्तान ने अपने लश्करा समेत तेरे सामने झुक गए। मैं तेरे को माफी मांगना वा, मैनू मुआफ कर दे, मुआफ कर दे, मुआफ कर दे। साडी जिंदगी दे अंदर 24 घंटिया दे अंदर 5 मिनट भी ऐसे नहीं, 10 मिनट भी ऐसे नहीं, 15 मिनट या 20 मिनट भी ऐसे नहीं, कल्ले कदी बैठ के सोचिया भी होवे उस पूरे कायनात दे खालक कोलो, पूरी दुनिया दे बादशाह दे कोलो ओदियां सी नाफरमानियां करने, दिन रात गलतियां ते गलतियां, दिन रात पापा ते पाप, दिन रात गुनाहां ते गुनाह करने। कदी ओदे कोलो बैठ के मुआफी नहीं मंगी, कदी अल्लाह नु नहीं किया या अल्लाह साडे गुनाह मुआफ कर दे। मेरे वीरा अल्लाह फरमा रहे ने, अल्लाह फरमाते अगर मेरे को आएगा, माफी मंगेगा, सॉरी बोलेगा, माजरत करेगा, 1000 साल दे तेरे गुनाह होण, 500 साल दी जिंदगी दे गुनाह होण, 80 साल दे गुनाह होण, एक गुनाह भी मुआफ नहीं करांगा, सारे गुनाह नेकियां दे अंदर तब्दील कर देवांगा। की करांगा? जड़ा बंदा 100 साल जिना करदा रहा, अल्लाह फरमांदे मैं इंज लिखांगा उमरा करदा रहा है। जड़ा बंदा 100 साल शराबा पींदा रहा, अल्लाह फरमांदे मैं इंज लिखांगा रमजान दे रोजे रखदा रहा है। जड़ा बंदा रमजान दे अंदर सुस्ती काहली कमजोरी दा निशाना बनया रहा, अल्लाह फरमाते मैं इंज लिखांगा पूरी जिंदगी दे अंदर ओने एक भी रोजा नहीं छड़िया, अल्लाह दे नेक बंदियां दे अंदर शामिल हो जाएगा। आओ लोगों मैं हदीस पढ़ रहा सी, पूरी कायनात दे सुल्तान नबी जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों जिदो कि बंदा अल्लाह को माफी मंगदा है, तौबा करदा है, इस्तिगफार करदा है, तौबा दमानी माजरत कर लेना, इस्तिगफार दमानी माजरत सॉरी बोल लेना अल्लाह दे कोलो। जेड़ा तौबा करदा है, माफी मंगदा है, अल्लाह ताला पूरे फरिश्तियां दे अंदर ऐलान कर देंदे, अल्लाह फरमांदे ने ए फरिश्ते फलां बंदा मेरे नाल प्यार करदा है, फलां बंदा मेरे नाल मुहब्बत करदा है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया मैं उहदे नाल प्यार करना वा, अपने फरिश्तियां दे दरमियान ऐलान करना वा, फलां पिंड दे अंदर, फलां बस्ती दे अंदर, फलां नंबर गली, फलां नंबर मकान दे अंदर ए बंदे दा नाम है, मेरे को तौबा कीती, माफी मांग के कह रहा सी या अल्लाह इस तो बाद तेरे नाल पक्की वफादारी गुजारांगा, जिथों मना करेगा रुक जावांगा, जिथों हुक्म देगा मैं कर गुजरांगा। अल्लाह फरमांदे फरिश्ते ओदे नाल तुसी भी प्यार शुरू कर दियो, एदे नाल मुहब्बत शुरू कर दियो। आओ लोगों पूरी कायनात दे सुल्तान नबी जनाबे मुहम्मद
صلی اللہ علیہ وسلم نے فرمایا توبا لمن بکا علی خطیئتی، او بندہ جڑا اپنی غلطیاں دے تے رون لگ پیا، اللہ کو معافی منگی، اللہ رب العالمین دے کو سوری کر لئی، معذرت کر لئی، اللہ کو معافی منگ لئی، اللہ فرماندے میرے نبی فرماندے میں ایسے بندے نو جنت دی بشارت دینا، کدی جنت دی، توبا لمن بکا علی خطیئتہ، جڑا اپنی غلطیاں دے تے رو پیا معافی منگ لئی، یا اللہ 10 سال لنگ گئے مینوں پتہ نہیں چلیا، حضرت میری زندگی دے 15 سال لنگ گئے، میری زندگی دے 35 سال لنگ گئے، میں 80 سال دا بابا ہو گیا، یا اللہ میں معافی چاہنا وا، یا اللہ میں معذرت چاہنا وا، اس تو پہلے کہ میرے تے موت آوے میں اڈیاں دے نال اڈیاں رگڑاں، میرے اتے موت آوے میں تیرے سامنے ہاڑے پاواں، اللہ نو کہواں یا اللہ 1 منٹ دی مہلت دے دے، 1 سیکنڈ دی مہلت دے دے، اس تو پہلے یا اللہ سونا میں تیرے کو معافی منگنا وا، اپنے غلطیاں دے اتے شرمندہ ہونا، اپنی غلطیاں دے اتے رونا، یا اللہ مینوں معاف فرما دے۔ نبی پاک اسلام نے فرمایا جڑا بندہ تنہائی دے اندر بیٹھ کے گلاں کردا ہے، انج دی اللہ دے سامنے معافی ضمیر نو بیان کردا ہے، اللہ نو کہندا یا اللہ میں بھی گناہ کیتا تو جاننا ہے، میرے باپ نو نہیں پتا، بھائی نو نہیں پتا، بہن نو نہیں پتا، امی تے ابو نو کوئی نہیں پتا، یاراں نو کوئی نہیں پتا، دوستاں نو کوئی نہیں پتا، یا اللہ اے بھی گناہ کیتا، اے بھی غلطی کیتی، اللہ جاندا وے، اللہ جاندا، لیکن اس دے باوجود بیٹھ کے جدو اللہ دے سامنے اپنے برین نو وائش کرو گے، اپنے ذہن نو صاف کرو گے، معافی ضمیر دا سارا مواد کڈ کے باہر رکھو گے، رون لگ پاؤ گے، انسان نو خود ہی شرمندگی آ جاندی ہے۔ کدی تنہائی دے اندر بیٹھ کے میرے ویرا 2 رکعتاں پڑھ کے اللہ دے کولو دعا کر کے یا اللہ میں اے بھی کیتا، اے بھی کیتا، اے بھی ایک نہ لئی تیری اکھاں دے اندروں پانی باہر نہ آوے، جو جرمانہ کمے میں دین واسطے تیار ہاں۔ پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اللہ نو یاد کرن دے حوالے دے نال بڑی ترغیب دلائی۔ میرے نبی دے کول سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہا آ جاندیاں، اللہ دی یاد دے حوالے دے نال کچھ گزار یاد کرنا چاہنا۔ اے اللہ دے نبی جی، حضرت علی دی بہن کہن لگی اللہ دے نبی جی میرے تے بڑھاپا آ گیا ہے، میرا وجود وزنی ہو گیا، میرے کو لمبے لمبے قیام نہیں ہوندے، لمبے لمبے میرے کو سجدے نہیں ہوندے، رکوع نہیں ہوندے، مینوں چھوٹا جا عمل دسو تے اینا بڑا مینوں دا اجر ملے۔ میرے تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا پڑھیا کر سبحان اللہ، کی پڑھنا ہے؟ ہاتھ چکو کھا جنو سبحان اللہ نہیں ہوندا، نہیں ہوندا، اچھا ماشاءاللہ۔ نبی پاک اسلام نے فرمایا سبحان اللہ پڑھنا ہے، دوجے نمبر تے میرے نبی نے فرمایا الحمدللہ پڑھنا ہے، کی پڑھنا ہے؟ اے بھی ہوندا ہے، ماشاءاللہ کیا بات۔ نبی اسلام نے فرمایا الحمدللہ سبحان اللہ پڑھنا ہے۔ اے اللہ دے نبی جی دا اجر کی ملے گا؟ فرمایا پہلے نمبر تے اللہ تعالی 100 گھڑ سوار جڑا بندہ جہاد واسطے اللہ دے رستے دے اندر دیندا ہے، او دے برابر نامہ اعمال ثواب اللہ تیرے نامہ اعمال دے اندر لکھ دین گے۔ دوجے نمبر تے میرے نبی نے فرمایا اولاد اسماعیل دے اندر 100 غلام آزاد کرن دا تانوں ثواب ملے گا، کنے؟ اور عرب دے اندر اولاد اسماعیل دے غلام سب تو زیادہ مہنگے خوبصورت وفادار ہوندے سی۔ نبی اسلام نے فرمایا 100 دفعہ پڑھنا ہے اللہ اکبر، کی پڑھنا ہے؟ آندا سر نے ہوتا ہے ماشاءاللہ۔ نبی علیہ السلام نے فرمایا 100 دفعہ اللہ اکبر پڑھیں گے اللہ دے نبی جی ادا کی ملے گا؟ فرمایا اللہ تعالیٰ تینوں 100 اونٹ دی قربانی دا ثواب عطا کر دین۔ بلے بلے، آج کسی منڈی جاؤ 1 اونٹ اور قیمت لاؤ 11 لاکھ، انہیں پتہ کہنا
جہاں مالک ہوئے گا نے باں تو پڑھ کے نا بھائی اے راہ سیدھا موڑ کنڈے جاندہ ٹر جا، یہ 11 لاکھ دا نہیں دینا میں۔ نبی پاک اسلام نے فرمایا 100 دفعہ اللہ اکبر پڑھو گے اللہ ذوالجلال تواڈے نامہ اعمال دے اندر 100 اونٹ دی قربانی دا ثواب لکھ دین گے۔ سیدہ ام ہانی رضی اللہ تعالی عنہ فرمان لگیاں اللہ دے نبی جی کچھ اور بھی دس دے وہ، فرمایا پڑھیا کر لا الہ الا اللہ، کی پڑھنا ہے یہ بھی ہوتا ہے، میرا گمان ہے تم سانے رہندا آئے گا۔ اللہ دے نبی جی ادا کی ملے گا، فرمایا زمین تو لے کے اسمان تک جنہ بھی خلائے اللہ سارا نیکیاں دے نال پر کر کے تیرے نام اعمال دے اندر لکھ دین گے۔ کیا بات، آؤ تڑے سامنے کو روایت بیان کراں، پوری کائنات دے سلطان سردار نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، صحیح البخاری دی آخری حدیث، اللہ رب العالمین دی یاد دے اندر میرے نبی نے فرمایا کلمتانی حبیبتانی الی الرحمن خفیفتانی علی اللسان ثقیلتانی فی المیزان۔ اللہ دے نبی فرماندے نے 2 جملے ایسے، حبیبتانی الی الرحمانی، اللہ انہاں بڑا ہی پیار کر دینے، کی کر دینے 2 جملے دے نال اللہ بڑا ہی پیار کر دے۔ اللہ دے نبی جی کنج دے جملے نے فرمایا خفیفتانی علی اللسان، زبان تے پڑھو گے تانوں ذرا بھی تھکاوٹ نہیں ملے گی، تانوں انج ہوئے گا جے میں بالکل فریش بیٹھا ہوا، ذرا بھی قوت نہیں لگے گی، ذرا بھی تانوں تنگی نہیں ہوئے گی۔ خفیفتانی علی اللسان، زبان تے بہت زیادہ ہلکے جملے نے، لیکن ثقیلتان فی المیزان، قیامت دے دن میزان دے اندر اننے وزنی ہون گے، ایک سائر تے 60 سال دی زندگی دیاں چوریاں، ایک سائر تے 60 سال دی زندگی دے گناہ ہون گے، 100 سال دی زندگی دے گناہ ہون گے۔ اے 2 جملیاں دی برکت دی وجہ تو اللہ رب العالمین اے دے پلڑا نیکیاں والا وزنی کر دین گے، کی کرن گے آندے نا وہ جملے کہتے ہیں سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، ایک دفعہ پڑھ لو میرے نال سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، اللہ میرا عظیم ہے، اللہ عظیم ہے۔ اے جملہ دا مقصد ہے کہ اللہ بیٹھ کے اللہ دے سامنے اللہ دی قسمیں بڑا ہی سواد دینا، جملہ دے اندر بیٹھ کے کیا کر یا اللہ تو عظیم ہے، کی کہنا ہے یا اللہ تو عظیم ہے، تو بادشاہ ہے، میرے دل دا سلطان ہے، میری روح دا سردار ہے، یا اللہ میں تیرنا پکی پیار اور محبت دا دعویٰ کرنا پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ کو دعا کریا کر دے، اللہم انی اسألک حبک و حب من یحبک و حب عمل یقرب الی حبک، یا اللہ میں تیرے کو تیری محبت دا سوال کرنا وا، کدا محبت دا سوال کرنا ہے۔ تھے بڑے بڑے عاشق بھی آئے ہون گے، بڑے بڑے محبوب تے محبت کرنے والے آن گے، اے دے اندر میں تفصیل اندر نہیں جانا چاہتا۔ آؤ دنیا دے اندر بڑے بڑے عشق موجود نے، دنیا دے اندر بڑیاں بڑیاں محبتاں موجود نے، دنیا دے اندر بڑیاں بڑیاں چاہتاں موجود نے، لیکن جو سرور جو چین جو زندگی دا سرور اللہ نے اپنی محبت دے اندر رکھیا ہے، او دے ورگا چین تانوں پوری دنیا دے اندر نہیں ملے گا۔ آؤ لوگو اللہ نو یاد کیویں کرنا ہے، اللہ نو یاد کرو گے تو معافی منگن دا بھی موقع ملے گا۔ اللہ رب العالمین دے پیارے نبی سیدنا نوح علیہ السلام اللہ ذوالجلال دے کولوں معافیاں مانگ رہے، اور سیدنا آدم علیہ السلام پوری دنیا دے باپ نے توبہ کر دے، استغفار کر دے، اللہ کولوں انج کہہ لو معذرت کر دے، سوری بول رہے نے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے پیارے نبی سیدنا داؤد علیہ السلام کون؟
दाऊद इस्लाम जी तो ज़बूर दी तिलावत करदे, इन्नी खूबसूरत आवाज़ है, उड़दे परिंदे आन के पैरां दे अंदर गिर जांदे ने, वो भी अल्लाह दे कोलों मुआफियां मंग रहे, सॉरी करदे ने, अल्लाह रब्बुल आलमीन दे कोल अपने गुनाहां दी बख्शिश मंगदे ने। आओ लोगो तेरे सामने एक और वाक़या बयान करा, मेरे तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे जानसर सैयदना उमर बिन खत्ताब, सब कह दियो रज़ियल्लाहु ताला अन्हु दे कोल एक बंदा आया, आन के सैयदना उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु नु कहन लगा, लोग आए आन के कहन लगे अमीरुल मोमिनीन जी बारिश नहीं हो रही, अल्लाह दे कोलों दुआ करो अल्लाह ताला मींह बरसा दे, बारिश पै जावे, साडे जानवर प्यासे मर रहे ने, साडे कोल पानी कोई नहीं। नबी पाक इस्लाम दे जानसार सैयदना उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु सारे लोगों नु लेके बाहर चले गए, एक खुले मैदान दे अंदर अल्लाह दे सामने हाथ बुलंद कर रहे थे, पढ़ी जा रहे अस्तगफिरुल्लाह, या अल्लाह मैनू माफ कर दे, मेरियां गलतियां माफ कर दे, गुनाह माफ फरमा दे, या अल्लाह मेरी सारी जिंदगी दे पाप माफ फरमा दे। सैयदना उमर बिन खत्ताब ने हजे हाथ थले नहीं कीते, अल्लाह जुल जलाल ने आसमाना तो बारिश दा नज़ूल कर दिता, कदा बारिश पैनी शुरू हो गई। एक बंदा आया आन के कहन लगा अमीरुल मोमिनीन जी गल वे, तुसी अपनी पूरी दुआ दे अंदर सब तो ज्यादा तौबा की, इस्तिगफार की, अल्लाह को माफी मंगी, एक दफा भी नहीं क्या कि या अल्लाह सानू बारिश चाहिए, असी मींह दी दुआ करवाते आए हैं। तो सैयदना उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु मैं सदके कुर्बान जावा सैयदना उमर बिन खत्ताब तो ऐ वाली कुरान दी आयत पढ़ देने, फकुल्तु अस्तगफिरू रब्बकुम इन्नहु काना गफ्फारा। अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे नबी सैयदना जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीना मुबारक ते सूरह नूह दी आयत अल्लाह ने फरमाया तौबा करो मैं तुहाडे उत्ते बारिश बरसावांगा। अल्लाह रब्बुल आलमीन फरमांदे रिज़्क दी बारिश आएगी, बेटियां बेटियां दी औलाद दी बारिश आएगी, जो कुछ तुहानू चाहिदा है मैं 1 2 3 4 नहीं बल्कि बारिश बरसा देवांगा। इस अमल के ने बयान किया सैयदना उमर बिन खत्ताब, क्यों ना उन्हां दे बारे में कहंदा जावां, उमर हुजूर दी दुआवां दा जवाब, दुआवां दा जवाब, उमर नु खुद आप मंगिया जनाबे, मंगिया जनाबे, दीन इस्लाम दे उरूज ते शबाब लई, दीन इस्लाम दे उरूज ते शबाब लई, रब दी पसंद भी ते इब्न खताबे, इब्न खताबे, उमर अमीर रोशन ज़मीर, उमर उमर है उमर उमर दिया क्या बातां, काबे नू आजाद कराया पीर उमर, हबसी बाग सुनावे अल्लाहू अकबर, कुफर नु लगियां मौत दिया ने सकराता, उमर उमर है उमर उमर दिया क्या बातां। तो सैयदना उमर बिन खत्ताब रज़ियल्लाहु ताला अन्हु ए वाक़या बयान करना मकसद है तौबा करया कर दे, इस्तिगफार करया कर दे, अल्लाह रब्बुल आलमीन दे कोलों बार बार माफी मंगया कर दे। आओ वाक़या बयान करा अल्लाह दे प्यारे नबी सैयदना यूनुस अलैहिस्सलातु वस्सलाम मछली दे पेड़ दे अंदर चले गए, उथे बार बार अल्लाह कोलों माफी मंगदे रहे। मछली दे पेड़ दे अंदर पहले नंबर ते जनाब समंदर दे पानी दा अंधेरा, मछली दे पेड़ दा अंधेरा, गुप अंधेरे दे अंदर पता कोई नहीं मैं किथे आ किथे नहीं। अल्लाह रब्बुल आलमीन दे कोलों तौबा करदे रहे, माफी मंगदे रहे, या अल्लाह मैं माफी चाहना वा, या अल्लाह मैं सॉरी चाहना, माजरत चाहना वा। अल्लाह रब्बुल आलमीन ने सैयदना यूनुस अलैहिस्सलातु वस्सलाम नु मछली दे पेड़ दे अंदर रिहाइयां अता फरमा दिंदियां। लेकिन मेरे वीरा अज दे दौर दे अंदर कोई बंदा मछली दे पेट अंदर चला जाए जिंदा बाहर आ नहीं सकता, जिंदा बाहर है
آ نہیں سکتا. لیکن جدو اللہ کو معافی منگو گے, توبہ کرو گے, استغفار کرو گے, مچھلی دے پیٹ دے اندر, سمندر دیاں تہواں دے اندر, پانی دے غوطیاں دے اندر, میں کہنا اللہ کو معافی منگو, اللہ تعالیٰ تانوں خوشحال زندگی دے کے باہر بھی کڈ لین گے. کنی دیر سیدنا یونس علیہ السلام نو مچھلی دے پیٹ دے اندر رکھیا, اللہ رب العالمین نے انہاں دی جان نو ضائع نہیں ہون دیتا, تنگی نہیں آن دیتے, کتے سا بند نہیں ہون دیتا, نک دے لاگے پانی نہیں آن دیتا, انہاں نو ڈبن نہیں دیتا, غوطے نہیں آن دیتے مچھلی دے پیٹ دے اندر. ورنہ اللہ رب العالمین معاف فرمائے مچھلی دے میدے دے اندر انہوں جناب جس طرح غذا دے نال جو معاملہ ہوندا ہے اللہ نے اپنے نبی دے نال نہیں ہون دیتا. وجہ کی اللہ کو معافی منگی, اللہ کو سوری کیتی, اللہ کو معذرت کیتی, اللہ نو کہندے رہے یا اللہ میں پاپی ہاں, یا اللہ میں بڑا بڑا گناہگار ہاں. اللہ دا نبی کہہ رہا ہے یا اللہ میں بڑا بڑا گناہگار ہاں, مینوں معاف فرما دے. اللہ رب العالمین نے مچھلی دے پیٹ دے اندر رہائیاں عطا فرما دیتیاں. آؤ تاڑے سامنے ایک اور نبی دا واقعہ بیان کراں. میرے اتساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ چاہتا ہے کہ قیامت دے دن او دیاں نیکیاں دے انبار لگ جان, او دے نام اعمال دے اندر گناہاں نالوں زیادہ نیکیاں ہون, یا دے گناہ وی نیکیاں دے اندر چینج ہو جان, انہوں چاہیے اللہ رب العالمین دے سامنے آن کے معافی منگ لے, اللہ رب العالمین دے کولو توبہ کر لے, سوری کر لے. جے دے بارے میں اپنے پیار تے محبت بری زبان دے اندر کیا کرنا وا, کر لے توبہ یار جانائی مر بندیا, پڑھ لے استغفار جانائی مر بندیا. اے والے جملے استاد جی قاری عمر فروز لیکی صاحب نے ماشاءاللہ لکھے نے, بہت ہی محبت اور پیار اندر پڑھے. ایدہ سمجھ لو ایسے مرکز دے اندر اس سبق یاد کر کے تواڈے سامنے بیان کراں گا. کر لے توبہ یار جانائی مر بندیا, پڑھ لے استغفار جانائی مر بندیا. دنیا دے وچ ایویں نہ تو کھب جلیا, بھول گیا ہے تو رب نے تینوں کیوں گلیا. دنیا دے وچ ایویں نہ تو کھب جلیا, بھول گیا ہے تو رب نے تینوں کیوں گلیا. او کر لے نیکیاں چار جانائی مر بندیا, پڑھ لے استغفار جانائی مر بندیا. اچھا گل ہے ایک مصرع استاد جی نے پڑھیا ہے کہ کر لے نیکیاں چار جانا ہی مر بندیا. یہ چار نیکیاں نہ کہ انسان بخشیا جاندہ ہے نہیں, جدو استغفار کرو گے جننے گناہ ہون گے اللہ نیکیاں اندر چینج کر دین گے, تو چار نیکیاں نہیں رہن گیاں, اے پھر ود جان گیاں. نیکیاں انسان دیاں چار ہون, او دے اندر توبہ ضرور شامل ہوئے, سوری موجود ہوئے, معذرت موجود ہوئے, کم نیکی ہوئے, دعام ہوئے, ہمیشگی ہوئے, توبہ ہوئے, اللہ معاف فرما دیں گے. کر لے نیکیاں چار جانائی مر بندیا, پڑھ لے استغفار جانائی مر بندیا. تو کی شیویں خان سکندر لگ گئے نے, کچھ نہیں لے گے نال سب کچھ چھڑ گئے نے. قاری صاحب میں جناب کی دکان تو ٹائم نہیں لگدا, قاری صاحب کی ہویا بزنس تو ٹائم نہیں لگدا, میرا جناب کاروبار بڑا وسیع دعا واسطے ٹائم نہیں لگدا. میرے ویرا تو کی کہنا ہے, تو کی سیویں خان سکندر لگ گئے نے, کچھ نہیں لے گے نال سب کچھ چھڑ گئے نے. نہ غافل زندگی گزار جانائی مر بندیا, پڑھ لے استغفار جانائی مر بندیا. لیکن اللہ معاف فرمائے سے نیکیاں دی بجائے دولت نو اسی ترجیح دینے وہاں, نیکیاں دی بجائے توبہ استغفار دی بجائے اسی اللہ معاف فرمائے دنیا دے پیچھے پیچھے بجدے پھرنے وہاں. ملک الموت نے دولت تیری لینی نہیں, لے جانی جان مولت دینی نہیں. ملک الموت نے دولت تیری
تیری لینی نہیں، لے جانی جان مولت دینی نہیں، نہ کوٹھیاں محل انسار جانائی مر بندیا، کر لے استغفار جانائی مر بندیا، اج نہیں تیرا ٹائم کدوں پھر لگنا ہے، اج نہیں تیرا ٹائم کدوں پھر لگنا ہے، تینو بندیا مٹی دے وچ دبنا ہے، تینو بندیا مٹی دے وچ دبنا ہے، کچھ کر لے سوچ وچار جانا ہی ٹر بندیا، پڑھ لے استغفار جانا ہی مر بندیا۔ کرن توبہ یار جانا ہی مر بندیا، پڑھ لے استغفار جانا ہی مر بندیا۔ ایک اور بڑا محبت والا پیار والا ایک نوجوان اٹھے آئی کی کہندا ہے، بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں، ڈھڈیاں نراتاں او ہنیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، جدو تیری ساواں والی ڈور ٹٹ جاویں گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی۔ آج جڑے چہرے نو جناب سرخی لا کے پاؤڈر لا کے سونا کر کے بڑے پیار تے چاہت تے فخر دے نال آئینے اندر دیکھنا ہے، ایک وقت آنا ہے اس چہرے دے اتے تیرے باپ نے بک مٹی دے مارنے، ایک وقت آنا ہے میرے ویرا تینو 5 فٹ ٹوئے دے اندر لٹا کے تیرے منہ دے اتے مٹی پائی جانی ہے۔ جساواں والی ڈور جدوں ٹوٹے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، پھر اس زندگی دی گل مک جاوے گی، اگوں قبر اڑی کار رکھے تیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، بھلی نہ تو مٹی دیاں ڈیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں، ڈاڈیاں نراتاں او ہنیریاں۔ میرے ویرا اج ٹائم توبہ کر لے، استغفار کر لے، اج اللہ رب العالمین دے کولوں معافی منگ لے، ٹائم ہے وے پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ بندے دی توبہ قبول کر دینے جدوں تک انسان دا غرغرے نہ وجن لگ پین، انسان دی روح نکل کے انسان دے گلے دے اندر آن کے اٹک نہ جاوے، اونی دیر تک اللہ رب العالمین انسان دی توبہ نو قبول کر دے رہندے نے۔ لیکن جدوں انسان دی روح آندی ہے، سورہ منافقون دیاں اینڈ والیاں ایتاں کلیاں ترجمے دے اندر پڑھ لے، صرف تفسیر دے اندر جان لی ضرورت نہیں، میں نہیں آندا تفسیر ابن کثیر دا مطالعہ کر لے، میں نہیں آندا تفسیر بیان نو پڑھ لے، میں نہیں کہندا احسن البیان دا مطالعہ کر، میں کہواں گا صرف ترجمہ پڑھ لے۔ جدوں بندے تے موت آندی ہے، بندہ اللہ دے سامنے ہاتھ جوڑدا ہے، ترلے پوندا ہے، واسطے پوندا ہے، جڑیاں للڑیاں لیندا ہے، یا اللہ ایک منٹ دی مہلت دے دے، ایک منٹ دی مہلت دے دے، یا اللہ میں صدقہ کراں گا، نماز پڑھاں گا۔ اللہ فرماندے ہو نہیں، قرآن دے اندر ایک جگہ تے آیا ہے جدوں بندے تے موت آندی ہے، بندہ کہندا ہے یا اللہ فلا صدق ولا صلی، یا اللہ میں صدقہ نہیں کیتا، نماز نہیں پڑھی، توبہ نہیں کیتی، استغفار نہیں کیتی، اللہ سونے معاف کر دے، ایک منٹ دی مہلت دے دے، ایک دن دی مہلت دے دے، نمازاں پڑھ کے تہجد پڑھ کے لمیاں لمیاں دعاواں کر کے آواں گا۔ اللہ فرماندے نہیں، اولا
لک فاولا ثم اولا لک فاولا. نہیں میرے بندیا نہیں ہونے کم نہیں ہونا. پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندے تے موت ہون لگ دی ہے ادو بندے دی گردن جڑی ہے لکڑیاں تے پتھراں دے نالوں زیادہ بوجھل ہو جاندی ہے. جیڑا بندہ توبہ نہیں کردا استغفار نہیں کردا اللہ دی یاری کولو دور ہے اللہ دے پیار کولو دور ہے. میرے نبی نے فرمایا ہے موت دے وقت اینی پیاس لگ دی اگر دے منہ اندر 7 سمندر انڈیلے جان اے دی پیاس کدی بجھے گی نہیں. پوری کائنات دے سلطان نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسے بندے نو جدو موت آندی ہے اے دی روح ایویں نکل دی جویں کڑیالے چھاپے دے اوتے مل مل دا کپڑا پا کے ایک سائڈ تو کھچیا جاندا ہے. پوری کائنات دے سلطان نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جدو اس طرح دے بندے نو موت آن لگ دی ہے فرشتے دے چہرے دے اوتے تھپڑ مار دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سختیاں دے بارے بیان کیتا. آقا اسلام فرماتے جدو قبر اندر جاندا ہے قبر نو دباندی میرے نبی نے فرمایا اے دی قبر دے اندر جہنم دی اگ دا جڑا بستر لگ جاندا ہے اے دی قبر جڑی جہنم دا گڑا بن جاندی ہے. اللہ رب العالمین دے فرشتے آندے ایسا بندہ جنہیں توبہ نہیں کیتی دعا نہیں کیتی نماز نہیں پڑھی ہے مولوی دیا گلا اینا تک چھڑ دو کاریاں دیا گلا ایتھے کان چاڑ کے ٹر جاؤ. اللہ دے نبی فرماندے جدو قبر اندر جائے گا فرشتے کہندے نے من نبیو کا تیرا نبی کون ہے کہندا ہا لا ادری. فرشتے آندے من دینو کا تیرا دین کیڑا ہے کہندا میں نہیں جاندا. فرشتے آندے نے من ربو کا تیرا رب کون ہے نبی کون ہے دین کون ہے آندا میں نہیں جاندا مینوں نہیں پتا دین کی ہوندا ہے مینوں نہیں پتا نبی کون ہے نعوذ باللہ میں نہیں جاندا رب دے بارے. اللہ فرماندے نے ان کذب عبدی میرے بندہ جھوٹ بولدا ہے جڑا کہندا کہ میں نبی نو جاندا ہی کوئی نہیں. اے دے سامنے بیان کیتا گیا محمد ساڈے آخری نبی نے انہاں دی اطاعت انہاں دی فرما برداری ساڈے تے واجب لازم ہے. اس بندے نے گل نہیں منی اے دے سامنے بیان کیتا گیا ساڈا دین اسلام ہے لیکن کہندا میں نہیں جاندا ان کذب عبدی. اے بندہ قبر اندر جھوٹ بول رہا ہے. فرشتے آندے اللہ جی تیرا کی حکم ہے. اللہ فرماندے نے البسوہ من النار. میرے نبی دے بڑے سخت جملے زدید دے اندر فرمایا اللہ فرماندے نے اے فرشتیو اینو جہنم دی اگ دا جڑا لباس پہنا دیو وافرشوہ من النار. اے اللہ جی اللہ ہن کی حکم ہے فرمایا دا گدا جہنم دی اگ دا لا دیو اے دا سرانا جڑا تکیا جہنم دی اگ دا اے دی رضائی جہنم دی اگ دی بنا دو وفتحو لہو بابن الی النار. اللہ فرماندے دی قبر دے اندر جہنم دی کھڑکی کھول دے وہ. پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو قبر جنت دے باغاں دے اندر ایک باغ ہے یا جہنم دے گڑیاں دے اندر ایک گڑا ہے. قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا. قبر مروڑے جیویں کولو مروڑ دا گنے دیاں ہڈیاں جیویں ویلنا تروڑ دا. سب کچھ بن سٹے کچھ بھی نہ چھوڑ دا جینا بچاوے اوتھے اللہ سائیں. اللہ کدو بچائے گا جدو اللہ دی منو گے. اللہ کدو بچائے گا جدو دے در دیان کے ہاتھ اٹھا کے کہو گے ربی انی لما انزلت الی من خیر فقیر. یا اللہ میں گناہ کر کے آ گیا یا اللہ میں غلطیاں کر کے آ گیا یا اللہ میں خطاواں لے کے آ گیا مینوں معاف کر دے. ربی انی
اے والی دعا یاد کرو میرے بھائیو، اپنی ہر نماز دے اندر، سنتاں دے اندر، نفلاں دے اندر سلام پھیرن تو پہلے اے والی دعا نو وظیفہ بنا لو، ربی انی لما انزلت الی من خیر فقیر۔ آؤ لوگو اللہ دے نال جڑ جاؤ، اللہ دی یاد دے نال جڑ جاؤ، پوری کائنات دے سلطان نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے نبی جدوں واش روم چو باہر ہوندے فوری کہندے غفرانک، کی کہندے یا اللہ میں نے معاف کر دے۔ واش روم اندروں باہر آندے میرے استاد محترم قاری عزیر یونس صاحب نے زندگی اور وقت دے حوالے نہ کتاب لکھی، انہوں نے اس حدیث دی تشریح کی اس کتاب دے اندر کہ میرے نبی جدو واش روم اندر جاندے فوری باہر آن کے اللہ کو معافی مانگ دے۔ معافی کس چیز دی؟ گناہ نہیں کیتا، غلطی نہیں کیتی، کسے قسم دی غلطی نہیں کیتی، معافی کس چیز دی؟ یا اللہ جنہ کو وقت میرا واش روم اندر گزرا ہے میں تینوں یاد نہیں کر سکیا، اللہ نو یاد نہ کرن تو ایک سیکنڈ بھی اگر اللہ دی یاد تو علاوہ گزردا میرے نبی اللہ کو معافی منگیا کر دے، توبہ کریا کر دے، استغفار کریا کر دے۔ ایک صحابی بیان کر دے کہندے میں پوری کائنات سلطان نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال سفر کردا جا رہا، رستے دے اندر میرے نبی نے ایک جگہ تے پڑاؤ ڈالیا، آقا اسلام سو جاندے نے، حتیٰ کہ میرے نبی دے کھراٹیاں مبارکاں دی آواز آن لگ پئی۔ مشکات دے اندر صحیح سند دے نال حدیث موجود ہے، کہندے میرے نبی بیدار ہوئے، میرے نبی نے مسواک کیتی، وضو کیتا، دوبارہ پھر 2 نفل پڑھ کے پھر میرے نبی آرام کروان لگ پئے، پھر میرے نبی اپنی نیند چ بیدار ہوئے، دوبارہ پھر میرے نبی نے مسواک لئی، مسواک کیتی، وضو کیتا، پھر 2 رکعتاں پڑھ کے پھر سو گئے، حتیٰ کہ نبی اسلام اتنا سوئے کہ اچھی طرح نیند اندر چلے گئے۔ پھر میرے نبی بیدار ہوئے، میرے نبی نے مسواک کیتی، میرے نبی نے وضو کیتا، 2 نفل پڑھ کے میرے نبی علیہ السلام نے پھر سو گئے۔ صحابی بیان کر دے تقریباً 6 تو 7 دفعہ اے والا عمل ایک رات دے اندر میرے نبی نے کیتا۔ میرے ویرا اے میرے نبی دی او رات ہے جڑے اندر میرے نبی نے فرمایا نماز نو قصر کر لو، سفر دی رات ہے۔ میرے نبی بار بار بے چین ہوندے اللہ دی یاد واسطے، بار بار میرے نبی بیدار ہوندے اللہ دی یاد واسطے، بار بار میرے نبی اٹھ کے اللہ دے سامنے کھڑیا ہو جاندے، سبحان ربی الاعلی، سبحان ربی العظیم، اللہ اکبر، الحمدللہ رب العالمین۔ آقا اسلام 2 نفل پڑھ کے اللہ نو یاد کر دے۔ میرے ویرا اسے نبی دا امتی ہے، رات نو اٹھ کے 2 نفل نہیں پڑھدا۔ پوری کائنات دے سلطان نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات نو اٹھ کے آخری پہر دے اندر 2 نفل پڑھدا ہے، کنے 2 نفل پڑھدا ہے، قیامت دے دن آئے گا اللہ نو تہجد گزاراں دے اندروں کھڑیاں کر دین گے۔ اللہ فرمان گے آؤ بندہ ہے جنہیں ساری رات دا قیام کیتا، تہجد پڑھی، تہجد گزاراں دے اندروں کھڑیاں کر دین گے۔ آ میرے ویرا رات نو بیدار ہویا کر، اللہ رب العالمین دے سامنے آن کے ہاتھ بن کے گڑگڑایا کر، اللہ رب العالمین دیاں حمدہ بیان کریا کر۔ کس طرح؟ اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا۔ ایک دفعہ پیار نال، ہن ایک دفعہ محبت نال، اجے آواز نہیں آئی، ایک دفعہ جوش نال، اللہ اللہ بول بندے۔ ٹائم بس آخری فکرہ تھا، انشاءاللہ میرا سلام ہے، ٹائم میرا پورا ہو گیا۔ اللہ اللہ بول بندے، اللہ اللہ پیارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، پکارا پکارا پکارا،
ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. پوری تقریر دا خلاصہ بیان کرن لگا. اس ایک خدا کو دل میں بساؤ, یہ دنیا تو فانی ہے, موترزی روح کے لیے ایک دن تو آنی ہے, موترزی روح کے لیے ایک دن تو آنی ہے. کوئی بھی نہیں آئے گا اس دنیا میں دوبارہ, ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. پکارا پکارا پکارا, ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا. فقیرانہ صدا کر چلے, ہم مسافر دعا کر چلے. اللہ تعالیٰ صاحب نے خوش رکھے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ یہ تھے قاری ابراہیم صدیقی صاحب. اب میں خطاب کے لیے دعوت دیتا ہوں استاد محترم قاری عمر فروخ صدیقی صاحب, مدیر مرکز حاضہ بیت المکرم. استاد محترم کی خدمت میں گزارش ہے کہ آئیں اپنے خیالات کا اظہار